والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهدا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان، إنه لكم عدو مبين. وقال تبارك وتعالى: يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. معزز دوستو، بزرگوں، بھائیوں،
دعوت توحید و سنت دی نسبت نال آج پہلی مرتبہ تساں احباب نال اس مسجد دے اندر ملاقات بھی ہو رہی ہے اور گفتگو دا موقع بھی مل رہا ہے۔ چونکہ ساڈا اے جمع ہونا محض اللہ دی رضا واسطے ہے، سوائے اس نیت دے اور کوئی نیت بھی ساڈی نہیں۔ جدوں نیت پھر محض اللہ دی رضا ہے، توحید و سنت دی اشاعت ہے، تو پھر میں اللہ دے دربار وچ دعا گو ہاں کہ اللہ پھر میری زبان دے اتے کچھ کلمات بھی ایسے اپنی رحمت نال جاری فرمائے کہ جنہاں کلمات دے نتیجے دے اندر اساں ساریاں دا اتھے آمن دا مقصد اللہ کرے پورا ہو جائے۔ میرے دوستو، آج دنیا دے اندر جتنے بھی فسادات رونما ہو رہے ہیں، چاہے وہ فسادات اساڑی انفرادی زندگی نال تعلق رکھدے ہوئیں یا ساڑی اجتماعی زندگی نال تعلق رکھدے ہوئیں، چاہے وہ میرے گھر دا معاملہ ہوئے یا میرے محلے دا ہوئے یا میرے شہر دا ہوئے یا میرے ملک دا ہوئے یا پورے عالم اسلام دا ہوئے، تمام فسادات اور فتنیاں دی جڑ میرے خیال دے مطابق بے دینی ہے۔ اس کی ایک بہت بڑی دلیل ہے۔ دلیل کوئی مشکل نہیں، آسان جی گل ہے کہ جدہ مسلمان آدمی دیندار ہوندا
تاریخ عالم گواہ ہے اس بات دے اتے کہ فسادات بھی تھوڑے ہوندے ہیں۔ تساں زمانہ پیچھے ویکھو، حضرات صحابہ کرام دا زمانہ ویکھو، خیر دا پہلو غالبا، شر اگر ہائی تا بہت قلیل۔ پھر اس تو بعد او دے نال ملے ہویا زمانہ تابعین دا، او دے نال ملے ہویا زمانہ تبع تابعین دا، اے جنوں خیر القرون آدے نا، زمانے چوں سب تو بہتر زمانہ۔ یہ کیڑا ہے؟ حضور دی حدیث ہے، خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، کہ سب تو بہتر زمانہ میرا، پھر انہاں دا جیڑے میرے زمانے دے نال رلے ہویا ہے، پھر انہاں دا جیڑے انہاں دے نال رلے ہویا ہے۔ یعنی حضور دا زمانہ، صحابہ دا زمانہ، تابعین دا زمانہ، تے بعض روایات دے مطابق تری واری وط نالے ثم الذین یلونہم، تبع تابعین دا زمانہ بھی۔ بہرحال جیڑا بھی ہوئے، خیر القرون دے وچ شر والا پہلو بالکل قلیل اور خیر والا پہلو بہت زیادہ۔ پھر جوں جوں زمانہ اگے چلدا گیا تے جوں جوں زمانہ اگے چلیا تے تو او نبوت دے زمانے تو دور ہوندا گیا، تے جتنا زمانہ نبوت دے زمانے تو دور ہوندا گیا، اتنے ہی فسادات، اختلافات، فتنے کے درمیان برپا ہوتے گئے۔ اور وقت اسیں جس دور چاں اے تا ہن بالکل قرب قیامت دا زمانہ ہے، یعنی نبوت دے زمانے تو 1400 سال بعد اج اسی بیٹھے ہیں دنیا چ۔ ہجے تائیں تاں حضور دے زمانے دے نال والا زمانہ جس لے آیا، صحابہ آل آیا۔ صحابہ دی نیت تے تا سانو کوئی شک نہیں، لیکن فتنہ پرور لوگاں تا اسے ویلے سر اٹھاونا شروع کر دیتا، حتیٰ کہ انہاں صحابہ کرام نو بھی پریشان کیتا۔ بلکہ زیادہ خانہ جنگی دا در زمانہ ہے نا، وہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے، آپس دی خانہ جنگی۔ اس تو جڑے پچھلے ترے زمانے نا، حضرت ابو بکر صدیق، حضرت عمر، حضرت عثمان رضوان اللہ علیہم اجمعین، انہاں زمانے آپس دی خانہ جنگی کوئی نہیں، لیکن فتنے تاں وطوی پیدا ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جس ویلے خلافت سنبھالیے، اسے وقت سب تو پہلا فتنہ جڑا صدیق اکبر نو درپیش ہویا، وہ فتنہ کیڑا بھلا؟ منکرین ختم نبوت والا فتنہ۔ او مسلمہ کذاب اٹھ کھلوتا تے اس آکھیا میں بھی تواڈے نبی دے نال میں بھی شریک ہوں، اساڈی اکٹھی نبوت آئی۔ انہار کچھ زکات دے مانعین دا فتنہ اٹھ گیا، انہاں آکھیا اساں زکات دیندے ہوندے اسے حضور دے چہرے نو ویکھ کے تے آپ دی وجہ تو بس جلے او نہیں رہے تا اساں کسے نو نہ دیندے تے نہ کسے نو جان دے۔
اے دور دور دے کچھ قبائل والے لوگ نا، ورنہ جڑے اہل مدینہ ہیں یا نزدیک دے اتھوں تو یہ سوچیا بھی نہیں جا سکتا، دور دور دے لوگ جڑے کدی آئے تے پھر مڑ کے کدی بھی نہ آئے، یا جنہاں نوں پتہ نہیں ملاقات بھی حضور نال نصیب ہوئی یا نہ ہوئی، بعد والے جڑے دور دے لوگ آن نا، انہاں چوں کچھ زکات دے مانعین اٹھ گئے، انہاں آکھیا اساں زکات نہ دیندے۔ عرض میں یہ کرنا چاہتا ہوں کہ نبوت دا زمانہ گزرن دی دیر ہائی، فتنے آمنے شروع ہو گئے۔ وقت جلے صحابہ کرام جیسے خیر القرون والے دور وچ بھی فتنیاں سر اٹھایا، اگرچہ مقدار تا قلیل آئی لیکن وقت بھی اٹھے تا صحیح نا۔ تے میں عرض یہ کر رہا جو ہون تا دور گزر گیا ہے کتنا، 1400 سال ہون تا فتنیاں دی بھرمارے انتہائے۔ او میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث نہیں، حضور فرمایا، سارے آکھو صلی اللہ علیہ وسلم، ایک زمانہ ایسا آسی فتنے انج آسن پے در پے جویں تسبیح دا دھاگا ترٹے، تا جس تیزی نال دانے تے دانا منکے تے منکا دھاندے، اتنی تیزی نال دنیا دے وچ فتنے تے فتنہ پیدا ہو سی۔ پھر او حدیث بھی یہ حضور علیہ السلام فرمایا، ایک ایسا دور آسی میری امت دے اتے کہ الصابر فیہم علی دینہ کالقابض علی الجمر، کہ اس دور وچ اپنے دین تے ایمان دے اتے صبر کرن والا تے پکا رہن والا، اس دی مثال انجے اسی جویں ہتھیلی دے اتے انگارا، جویں ہاتھ دے وچ انگارا مٹھی وچ لینا ناممکن تے مشکل ہے، انجے دین دے اتے عمل کرنا بھی ایک دور وچ اتنا مشکل ہو جائے گا۔ تے ہجے تائیں تا وقت بھی اساں اپنے دلوں وکھاں تا کچھ کسر معلوم ہوندی ہے، پتہ نہیں اس تو بعد والا زمانہ، ساڈیاں نسلاں والا زمانہ، پتہ نہیں کس کس آزمائش تے ابتلاء چو گزرنا ہے ساڈیاں نسلاں، ساڈیاں اولاداں، اسن معلوم نہیں۔ لیکن کیونکہ وہ حدیث ہے نا ایک میرے نبی علیہ السلام دی، یہ بھی کہ ایک زمانہ ایسا آسی کہ انسان اپنے ایمان نو بچاون واسطے آبادیاں چوں نکلنا پوسی، انسان او دور جنگلیں چ ون کے وہ اپنا ریوڑ تے مال ڈنگر لے کے تے الگ ہو گیا کرے سی، کیونکہ آبادیاں دے وچ رہ کے اس نو اپنا دین خطرے چ معلوم ہو سی۔ اے دور ہجے آ رہا، پھر دجال والا فتنہ بھی قریب ہے، تو جڑا سارے فتنیاں دی ماں ہے، جس تو وڈا فتنہ ہور کوئی نہیں، اے سارے فتنیاں دی ایک قطار تے تسلسل۔ میں عرض یہ کر رہا ہوں کہ میرے نگاہ وچ اس انہاں دی بنیاد بے دینی ہوتی، بے دینی۔ جوں جوں انسان دین تو دور ہٹدا ونجے نا، انہیں آروتو فتنہ کوئی نہ کوئی سر اٹھا لے، ورنہ اگر انسان دین دے اتے قابض رہے، پکا رہے، صابر رہے، وقت سوال نہیں پیدا ہوندا کہ انسان فتنے چ مبتلا ہو۔ اس واسطے آج اس فتنے دے دور چ اگر اساں اپنا ایمان بچاونا تے بچاونا تے ہے، تے پھر اس دا ایو ہی کوئی نسخہ تے طریقہ ہے کہ انسان دیندار بن جائے، دین نو چمڑ ونجے، جپا مارے دین،
دین دے نزدیک آوے، دین نو سمجھے، دین کیا ہے، ایمان کیا ہے، اسلام کیا ہے، اس دے احکام کیا ہے، قرآن کیا ہے، اس ساریاں چیزاں نال جس لئے وہ تعلق اپنا بنائے سی نا تے نتیجے چ دیندار ہو سی۔ جتنا دیندار زیادہ ہوندا ویسی اتنا ہی فتنیاں کولوں محفوظ ہوندا ویسی۔ اس واسطے مڑ خلاصہ گل دا ایو ہی نکلیا ہے کہ میں عرض کر رہا تے حاضر ہویاں تہاڈی خدمت وچ صرف ایو پیغام لے کے کہ خدا را اساڈے چوں ہر بندہ اپنے دین دے اوتے توجہ زیادہ کرے، دیندار بن جائے۔ دین کیا ہے یہ بھی تو تھوڑا جا کھول کے دسا نا تاکہ ادھے سمجھنا انہوں آسان ہو۔ دین کیا ہے؟ آسان جی تعریف ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام جڑی شریعت لے کے آئے، جڑا قرآن لے کے آئے، پھر اس دی توضیح و تفسیر و تنویر و تشریح جس انداز نال حضور فرمائی اپنی سنت نال، اے قرآن و سنت دے احکام دا جڑا پورا مجموعہ ہے نا، اس پورے مجموعے دا نام ہے دین۔ قرآن و سنت دے احکام دے پورے مجموعے نو کیا آدھے بھائی؟ بولو چاہ دین۔ اے دین ہے سارا۔ اگر اس نو مزید تھوڑا جا کھولیا جائے کہ او جڑے احکام دا مجموعہ ہے او دے وچ کے وے، میں انہیں سے ایک گھنٹے اس نہ پورا دین پڑھ سکدا، البتہ او دا خلاصہ دا دس سکدا۔ پورا دین، پوری شریعت 4 نقطے وچ بند ہے، 4 شعبے وچ۔ یہ 4 شعبے ایسے ہیں کہ اے دے وچ دین دا پورے احکام دا احاطہ، جی میں آدھے نہیں سمندر نو کوزے چ بند کرنا، اگر دین نو تساں 2 لفظاں چ بیان کرنا چاہو، سمجھنا چاہو، تو اے 4 نقطے نے انہاں چ پورے دین دے سارے احکام شامل۔ پہلا شعبہ ایمانیات، اے دے وچ او مسائل ہیں جنہاں دا تعلق ساڈے عقیدے تے ایمان نال ہے۔ عقیدے تے ایمان دے جتنے احکام، چاہے ایمان اللہ نال ہوئے یا رسول اللہ نال ہوئے یا قرآن نال ہوئے یا قیامت نال ہوئے، ایمان اسلام، ایمان دے تمام مسائل دا جڑا مجموعہ تے شعبہ تے ایک الگ اس دا علاقہ ہے، اس نو آکھیا ویندا ہے ایمانیات۔ انہیار دوسری چیز ہے عبادات۔ اے دے وچ وہ احکام ہیں جنہاں دا تعلق ساڑیاں عبادتاں نال ہے، کیونکہ عقائد تو بعد، ایمان تو بعد دوسرا نمبر آندا ہے اعمال دا۔ تے اعمال 2 طرح دے ہوندے نے، ایک او ہوندے جنہاں دا تعلق اللہ دے حق نال ہے، تے دوسرے او ہوندے جنہاں دا تعلق بندیاں دے حق نال ہے، جنہاں نو سادے لفظاں تو سادے حقوق اللہ تے حقوق العباد۔ اے جڑے حقوق اللہ ہے نا، اللہ دے حق، انہاں نو آکھیا ویندا ہے عبادات۔ نماز ہے، دے وچ روزہ ہے، حج ہے، زکات ہے، اے بڑے بڑے احکام، اعمال، عبادات جڑیاں شریعت نے رائج کیتیاں، اے دوسرا شعبہ ہے، اے دے وچ ساریاں عبادات۔ تیسرا شعبہ دین دے احکام دا تیسرا شعبہ ہے معاملات۔ معاملات وچ سارے او مسئلے جنہاں دا تعلق بندیاں نال ہے، حقوق العباد۔ مثال، میرا اپنے بھائی نال تعلق، اس دے نال میرے حقوق، ایک مسلمان بھائی نال میرے کیا حقوق ہیں، اسی طرح خاوند ہے تا بیوی دے کیا حقوق ہیں، بیوی ہے تا خاوند دے کیا حقوق ہیں، رشتہ داراں دے آپس وچ کیا حقوق ہیں، محلے دار ہے تا ہمسائے دے، پڑوسی دے کیا حقوق ہیں۔
ان یار اگر تجارت کرتا ہے تاجر ہے تو گاہک دے کیا حقوق ہے؟ دو بندے جتھے رل کے آپس وچ معاملہ کرے سے نا انہوں آکھیا ویندا ہے معاملات، چاہے وہ تجارت ہوئے، کم کاج ہوئے، یا آفس دفتر وچ گزرن والی زندگی ہوئے، یا مل بیٹھن والی کوئی نشست ہوئے، اگرچہ تسی اودے وچ چند لمحاں واسطے بیٹھے ہو تو تواڈے ایک دوسرے اُتے حقوق ہیں۔ آفس وچ ویندے ہو، دفتر وچ تھوڑی دیر وقت گزاردے ہو آپس وچ مل کے، سکول وچ ویندے ہو، کالج وچ، سارے رل کے رہندے ہو، ایک دوسرے دے حقوق ہیں۔ گھر وچ رہندے ہو تو بال بچیاں دے حقوق ہیں، باہر آندے ہو معاشرے وچ تو مسلمان بھائیاں دے حقوق ہیں، رشتہ داراں نوں ملن ویندے ہو تے اوتھے انہاں دے نال انہاں دے حقوق ہیں، بندیاں نال جڑے معاملے نا انہاں سارے نوں آدے معاملات۔ ان یار تھوڑی وراثت ہے، بندہ فوت ہوندا ہے او دے پیچھے حصے دار ہوندے ہیں، حقدار ہوندے ہیں، انہاں دے آپس وچ ایک دوے نال جڑے حقوق ہیں ادا کرنے، پورا پورا حق دینا ہے ہر حصے دار نو۔ یہ ساریاں چیزاں معاملات ترے ہو گئیاں۔ چوتھی چیز ہے اخلاقیات۔ اخلاقیات آ دن انہاں اوصاف نو اور عادات نو جڑے اوصاف ایک مسلمان مومن دی شان ہو۔ مومن کیویں ہونا چاہیے؟ سچا ہوئے۔ مومن کیویں ہوندا ہے؟ امانت دار ہوئے، سچا ہوئے، با حیا ہوئے، شرم والا ہوئے۔ اللہ اکبر کبیرہ، اکھاں وچ حیا ہوس، زبان نال جھوٹ نہ بولے، غیبت نہ کرے، چغلی نہ کھاوے، دھوکے نہ دےوے، ہاتھ نال کسے مسلمان نو تکلیف نہ پہنچاوے، دل نال گندا نہ سوچے، دل وچ نفرت، بغض، کینہ، حسد، جلن، یہ ساریاں چیزاں نہ رکھے۔ یہ جتنیاں اچھیاں صفتیں نہ انسان دیاں ہوندیاں مسلمان دیاں، انہاں اچھیاں صفتاں نو آکھیا ویندا ہے اخلاقیات۔ یہ ہن کل کتنی چیزاں ہو گئیاں؟ سمجھو تے بڑی توجہ نال سمجھو۔ میں انہیں مختصر جے وقت وچ کوشش کر رہا کہ میں تانوں پورے دین دا ایک پھیرا اج دیوا دیواں، پورے دین دے احکام دا خلاصہ چار چیزاں یو ایمان دے مسئلے ہو سن، یو عبادات دے ہو سن، یو معاملات دے ہو سن، یا اخلاقیات دے ہو سن۔ یہ پورا دین تے یہ جڑا پورا دین ہے نا، اگلی گل بھی میں کر چھوڑا، اس پورے دین دے بارے چ اللہ نے ایک حکم جاری کیتا ہے قرآن وچ، وہ بڑا پلے بنن ہے۔ وہ حکم بلا کیڑا ہے؟ اللہ فرما دینا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اللہ فرماتے ہیں اس دین دے متعلق میرا حکم تواڈے واسطے وے کہ میں اس دین دے اتے مہر لائیے مکمل کرن والی۔ الیوم اکملت لکم دینکم، آج دے دن میں تواڈے واسطے مکمل کر چھوڑیا ہے تواڈے دین نو۔ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، تے میں پوریاں کر چھوڑیاں تواڈے اُتے اپنیاں نعمتاں۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، تے اے جڑا مجموعہ ہے
آکام شریعت دا اس مجموعے دے اتے مہر لا کے اسلام دا نام رکھ کے میں اس نو تواڈے واسطے پسند کر چھوڑیا ہے۔ اليوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اساں اس دی قدر نو کیا سمجھیے کہ اے جڑی مہر اللہ لائی ہے الیوم اکملت اس دی دے فوائد کیا ہے؟ یہ ونج پوچھو عیسائیاں کولوں جڑے اج بھی کتاب مقدس چاہی ودن انجیل دے نا تے کتاب مقدس تے او انجیل 4 انجیلاں دا مجموعہ ہے۔ اج عیسائیاں کول جڑی کتاب ہے اپنے مذہب دی او کتنیاں کتاباں دا مجموعہ ہے؟ اللہ کتنیاں اتاریاں ہیں؟ اے ایک دیاں 4 بنائی ودن۔ اے انہاں کول جا کے پوچھو کہ مہر لگن دا کیا فائدہ ہوندا ہے؟ آج بھی وہ رو رہے ہیں اپنے مذہب دی تعلیمات دے بارے۔ اللہ تا ایک اتاری آئی تو یہ 4 کیویں بن گئی؟ لیکن اے جڑی تیرے میرے کول کتابیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اذن نازل بھی اللہ آپ کیتا تے دی حفاظت دا ذمہ بھی اللہ نے خود اٹھایا۔ چھوٹا جہا معصوم بچہ ہوندا ہے، بعض اوقات تا بڑی عجیب عجیب خبراں سن دیا نا، 4 سال دے بچے 5 سال دے بچے حفظ قرآن مکمل کر لے۔ ساڈے ماحول 8-10 سال دا بچہ حافظ بن ونجے عام ہے تے جڑا قرآن تے جڑی کتاب اتنے چھوٹے چھوٹے اوے دنیا دیاں لکھی ہوئیاں کتاباں تے صحیفے چوں متا کوئی جسارت کر کے اونچ نیچ کرن دی کوشش کرے۔ امکان ہے کہ کوئی کرے جی میں بعض پلیت لوگ کریں دن، لیکن ایتھوں کون کڈے؟ ایتھوں تا کوئی نہیں کر سکتا۔ اللہ نے حفاظت دا کیسا طریقہ اختیار کیتا، سینیاں دے وچ جمع کی بل ہوا آیات بینات فی صدور الذین اوتوا العلم۔ اللہ فرماندے اے او آیات بینات فی صدور الذین اوتوا العلم، جن آیات بینات نو میں علم والیاں دے سینیاں دے اندر جمع چا کیتا ہے۔ مطلب کتاباں وچوں کوئی تعریف تے تغییر تے تبدیل دی کوشش کرے، لیکن سینیاں دے وچوں کون ہاتھ پاوے تے کون بدلے، اس انداز نال اللہ نے مہر لگا کے تے اس دین نو تے قرآن تے ایمان نو محفوظ کر چھوڑے۔ اس واسطے میں عرض کر رہا ہوں اے جڑا دین 4 چیزاں دا مجموعہ میں تانوں سمجھایا خلاصہ کڈ کے، اس دین دے متعلق اللہ دا حکم ہے الیوم اکملت لکم دینکم۔ اس دین چ تبدیلیاں کرن دی گنجائش اج کوئی اٹھی وے تے آکھے میں انہوں یہ سافٹ ویئر اپڈیٹ کراں، اپڈیٹ کرن دی کسے نو کوئی اجازت؟ یہ کوئی دنیا دی بنائی ہوئی کوئی چیز ہے کہ جس نو اپڈیٹ کرنا پاؤ سی ہر دفعہ؟ اینو رینیو کرن دی اجازت نہیں، اس نو اپڈیٹ کرن دی اجازت نہیں۔ اے جی میں میرے محبوب نے پہنچایا اپنی امت تک، انجے دا انجے محفوظ ہے، صحیح سلامت ہے۔ قرآن جیسی شکل جدو موجود ہے
توت کیویں باطل اس دے نیڑے آ سکدا ہے؟ اللہ قرآن کریم جو فرماندے نے یاتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل من حکیم حمید۔ اس قرآن نو میں اتنے پہریاں نال رکھے ہویا ہے، اس قرآن دی حفاظت میں اتنی کیتی ہے، ود اس دے اندر بھی اتنی پاور رکھ چھوڑی ہے تے طاقت رکھ چھوڑی ہے دلیل والی، اس دے اندر بھی اتنی پختگی رکھ چھوڑی ہے، باطل اگر اس دے سامنے آوے تاوی پاش پاش ہووے سی، تے جے باطل پچھوں لک لک کے آوے قرآن دا مقابلہ کرے تاوی پاش پاش ہووے سی۔ باطل کدی قرآن دا مقابلہ، اس واسطے اگر اساں دین اپنا سکھنا ہے تا قرآن وچوں، کیونکہ قرآن ہی او کتاب ہے جس کتاب دے نزدیک باطل نہیں آ سکدا۔ اس واسطے آج اگر میں دین سکھنا چاہنا تو اس دا ایو حل ہے کہ میں قرآن کریم نو اپنا اوڑنا بچھونا بناواں۔ مثال دے طور تے ایو 4 چیزاں جڑیاں میں دسیاں، انہاں وچوں پہلی چیز اگر لو ایمانیات والی تو انہوں سمجھو قرآن نال، سبحان اللہ، میں نا ایک آیت تواڈے 14 طبق روشن کر دے وے، پورا تر رہ گیا اپنی جگہ۔ اگر کوئی سمجھن والا ہوئے تے کوئی سمجھاون والا ہوئے، ایک آیت ہی تیری ہدایت واسطے کافی شافی۔ اللہ اج دنیا دے اندر شرک دا زور ہے، اج دنیا دے اندر بدعات دا دور ہے، اج دنیا دے وچ اللہ دی توحید دے نال بغاوت بڑے زوراں تے اس دا تدارک کیوں نہیں ہو رہا؟ تدارک اس واسطے نہیں ہو رہا کہ امت نے قرآن نو پسے پشت ڈال دیا۔ اگر امت دے ہاتھ دے وچ ہویا کتاب اللہ تو اے دے سامنے کوئی شے ٹھہر سکدی آئی؟ مثال دے طور تے اگر ایمان سمجھنا ہے تے شرک تو بچنا ہے تو قرآن کریم جس جگہ تو چاہ کے مرضی پڑھ۔ چلو ایک آیت میں بھی تمہیں سنا دے وہاں، ویسے تو پورے قرآن توحید ہی توحید ہے، چلو ایک مقام سنا دے وہاں۔ اے 22واں پارہ ہے سورت سبا، سپارہ 22واں سورہ سبا تے اس سورت سبا دی آیت نمبر بھی 22ویں، سپارہ بھی 22واں، کہ دی سورت سبا دی آیت نمبر بھی 22۔ سوکھا جا حوالہ یاد رکھے سو گھر چمجھ کے بھی شک ترجمہ پڑھیا ہے۔ اللہ تعالیٰ نے اس آیت دے اندر کس طریقے دے نال انسانیت نو شرک تو بچاون دی کوشش کیتی ہے، ذرا سنو ہی کو آیت پڑھساں حیران ہوئے۔ قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ لَا يَمْلِكُونَ مِثْقَالَ ذَرَّةٍ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ وَمَا لَهُمْ فِيهِمَا مِن شِرْكٍ وَمَا لَهُ مِنْهُمْ مِنْ ظَهِيرٍ وَلَا تَنفَعُ الشَّفَاعَةُ عِندَهُ۔ سبحان اللہ، تو آنکھ چھوڑو، اس تے کوئی پابندی ہے؟ کسی شے تے بھی کوئی پابندی نہیں، زور نال آکھو سبحان اللہ۔ اے اللہ دی توحید دی گواہی ہے، مواحد جے نہ دے سن گواہی تا کون دے سی؟ من دسو۔
ویکھ اللہ کیویں شرک دے دروازیاں نو بند پیا کریندا ہے۔ اللہ تعالیٰ دا میں ویسے تانوں ایک اصولی جی گل سمجھاواں، اللہ تعالیٰ دا قرآن کریم وچ اے طریقہ کار ہے کہ اللہ تعالیٰ جس برائی نو ختم کرنا چاہندے نا، اللہ تبارک و تعالی اس برائی دیاں رستیاں دے اوتے پہلے پابندی لیندے، رستیاں تے ڈائریکٹ نہیں آدے کہ اے نہ کرو۔ جڑی چیز بہوں رچ بس گئی ہوئے نا انساناں وچ جاہلیت دی وجہ تو انہوں اللہ بتدریج چھڑویندے نے، رستیاں تے پابندی لیندے نے، کیونکہ اس راہ تے جڑا چل سی تو ظاہر گل ہے اس چیز تائیں پہنچ ویسی منزل تائیں، تے جڑا اس راہ تے چلے ہی نہیں وہ کتھے پہنچے منزل تک۔ اس واسطے اللہ ابتدا تو ہاتھ رکھدا ہے، یا ایھا الذین آمنوا لا تقربوا الزنا، ایمان والو زنا دے نیڑے بھی نہ جاؤ۔ یہ آیت دا ترجمہ ہے، تقربو قرب تو ہے نا، لا تقربو نزدیک بھی نہ جاؤ زنا کے، اے نہیں آکھیا زنا نہ کرو، لا تفعلوا الزنا نہیں آکھیا لا تقربوا الزنا۔ کیوں آکھیا؟ کیونکہ روکنا تا زنا تو آئی تھا، اللہ انج آکھیا نہ بھی زنا نہ کرو، لیکن اللہ فرماندن زنا کے نزدیک بھی نہ جاؤ۔ اس دا مطلب ہے وے جیڑے راہ تانوں زنا تائیں لے ونجن انہاں راہاں دے اوتے بھی کدی نہ ٹرو۔ بد نظری بندہ کردا ہے زنا تک پہنچ ویندا ہے، بے پردگی بندہ کردا ہے زنا تک پہنچ ویندا ہے، کسی دے گھر بغیر اجازت دے داخل ہو ونجے، اچانک اگوں خواتین پتہ نہیں کس حال وچ ہوسن تے انہاں تے نظر پہ گئی ہے، دل وچ گندا خیال کوئی آ گیا، زنا تک پہنچ سکدا ہے۔ اللہ فرمانے لا تقربوا الزنا ہے پہلیاں چیزاں کنٹرول کرو، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم، او ایمان والےو جڑا گھر تواڈا نہیں او دے وچ اتنے تک داخل نہ ہوو جتنے تک پہلے اجازت نہ لے۔ یہ سارے پابندیاں اللہ نے رستیاں تے لائی۔ ان یار اللہ تعالی نے شرک دے رستیاں تے بھی پابندی لگائی۔ اس آیت وچ اللہ تعالی نے 4 رستے شرک دے بیان کیتے۔ پہلا رستہ اللہ فرماندے ہیں قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ، اللہ تو سوا غیرہ دے نال اساں تے امیداں تے بھروسے تے توکل تے یقین تے اعتماد کرن والے، ادعوا الذین زعمتم من دون اللہ، ذرا پکار کے تا ویکھو انہاں نو جنہاں دے نال تہاڈیاں آساں تے امیداں تے یقین تے بھروسے تے توکل تے اعتماد بن گئے، جنہاں نو تساں اپنیاں مشکلاں تے حاجتاں دے اندر پکریندے رہندے ہو، جے کدائیں اوکھے ہو پو تا انہاں نو سڈ مریندے ہو تے انہاں نو بلیندے ہو اپنیاں حاجتاں دے وچ، اپنیاں مشکلاں تے اپنیاں ضرورتاں دے وچ۔ اللہ تعالیٰ فرماندے نو ادعو ذرا پکار کے تا ویکھو الذین زعمتم من دون اللہ، اللہ تو سوا جنہ دے نال تہاڈیاں آساں تے امیداں لگ گئیاں، اللہ تو سوا کون کون ہوندا ہے؟ قل هو اللہ احد، جدوں او اکلا ہے تو پورا جہان تے ہر ہستی جان دی اس تو علاوہ ہے، اللہ جدوں ایک ہے تو پوری کائنات من دون اللہ ہے، کیونکہ اللہ احد تے او جدوں ایک ہے تو پوری جہان چاہے نبی ہوئے یا ولی ہوئے، پیر ہوئے یا فقیر ہوئے، چھوٹا ہوئے یا بڑا ہوئے، زندہ ہوئے یا مردہ ہوئے، عرشی ہوئے یا فرشی ہوئے، جن ہوئے یا کوئی فرشتہ ہوئے یا کوئی نوری ہوئے یا ناری ہوئے، چاہے کوئی زندہ ہوئے یا مردہ ہوئے یا مکی ہوئے یا مدنی ہوئے یا کوئی آس پاس والا یا قرب و جوار والا یا بعید والا یا دور والا ہوئے، اللہ تعالیٰ فرماندن جنہ دے نال تہاڈیاں آساں تے امیداں لگ گئیاں، اے سارے من دون اللہ، تے جڑے جڑے من دون اللہ انہاں دے بارے میں تانوں حقیقت حال دساں، تساں جنہاں دے نال یقین تے توکل بنائی کھلوتے ہو تے پکاراں پہ کریندے ہو، انہاں دیاں پکار تاں اس دی کریندی اے، منگیندا تاں اس کولوں اے جڑا سب تو پہلے اس چیز دا مالک ہوئے۔ کی ہوئے؟ ایک لفظ تو بولو چا کی ہوئے؟ مالک، زور نال بولو کی ہوئے؟
جتنے تائیں بندہ چیز دا مالک نہیں اگا دیون دا مختار کیویں ہو سکدا ہے؟ ایک بندہ میرے کول آئے رومال منگے، میرا اپنا ہے، میرا دل کرے سی تا میں دے دے ساں، نہ دل کرے سی تا میں نہ دے ساں، کیونکہ میرا اپنا ہے، میں مالک ہاں اس رومال دا۔ تے ایک بندہ میرے کول آئے موبائل منگے تا میں کیویں دیواں؟ اے تا میرا اپنا ہی نہیں، اے تا وہ دے سکدا ہے جڑا مالک ہے۔ یار بالکل ایو مثال ہی نے، یا سپیکر تے ساؤنڈ بھائی دا میرا تا نہیں، جے کوئی میرے کولوں منگے جو استاد جی آواز بڑی چنگی نکل دی ہے تے میں دے چھوڑو، میں کیویں دے سکدا ہوں؟ وہ دے سی جس دا ہے۔ بالکل ایو مثال ذہن وچ رکھ کے سنیا ہے، اللہ تعالیٰ فرماندا ہے ادعوا الذین زعمتم من دون جنہاں دے اندے توڑیاں یقین تے توکل تے بھروسے بن گئے، تے جنہاں دے کولوں ون کے اپنیاں بیماریاں وچ شفاواں منگدے رہندے ہو، جنہاں دے کولوں بے اولادیاں وچ اولاداں منگدے رہندے ہو، جنہاں دے کول تنگیاں وچ ون کے روزیاں تے رزق منگدے رہندے ہو، جنہاں دے کول ون کے برکتاں تے رحمتاں منگدے رہندے ہو، اللہ فرماندے نے لا یملکون لا یملکون مثقال ذرۃ فی السماوات ولا فی الارض۔ او میں تانوں کیویں سمجھاواں؟ تسی ون کے انہاں دے کولوں منگنا شروع کر دیتا ہے، حالانکہ انہاں دی اپنی حالت تائیں وے جو آسمان و زمین دے ذرے دے بھی مالک کوئی نہیں، انہاں دے ہتھاں وچ اختیار تے قبضے تے ملک تے ملک تے تصرف تے تدبیر تے کوئی چیز بھی کوئی نہیں۔ جڑے ویلے او مالک کوئی نہیں تے تانوں دے کیویں سکدے نے؟ کیونکہ دیندا اوے جڑا مالک ہوے۔ جڑے ویلے دنیا والے میرے تو علاوہ مالک ہی کوئی نہیں تے وا تو انہاں دے کولوں منگنا بھلا کیویں جائز ہو سکدا؟ کیڈی سونی گل اللہ دے قرآن۔ ایک واری اچا جے اللہ دا نام بلند کرو یار، تھوڑی سستی ختم ہو سی۔ ہن ذرا لاؤ نعرہ بات ایک واری۔ موحدو توحید نے تے ذرا جاگ کے سنو، سستی نہ وکھاؤ۔ لا یملکون، مالک کوئی نہیں، او مالک کوئی نہیں، کوئی بھاویں جویں آدا رہے تاں آدا رہے، اس دی اپنی مرضی۔ اساں تا ہاتھ رکھساں بنیاد تے، ساری دنیا وچ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر اسانو تا اس پوری کائنات اللہ تو بعد جے کوئی اچھی ہستی نظر آندی ہے تا میرے محبوب محمد والی صلی اللہ، زور نہ لگو صلی اللہ علیہ وسلم۔ انہاں تو اونچی ہستی دنیا چور کوئی نہیں، کیونکہ او نبی ہے جس نبی نو اللہ تعالیٰ نے کمالات دے اس اونچے درجے دے اتے پہنچایا ہے۔ اللہ قرآن کریم جو فرمان دینا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا۔ اللہ دے نبی جی نو دنیا والیاں نے بڑی بڑی گلاں کیتیاں، کسے آکھیا اے شاعر تے سائر تے مجنون تے دیوانہ تے پاگل معاذ اللہ، تے کسے کوئی بہتان لایا تے کسے کوئی بہتان لایا۔ اللہ کریم موقع تے جواب دیندا رہا، لیکن فوری ایکشن اللہ تعالیٰ نے کوئی نہیں لیا۔ لیکن جڑے ویلے محبت دے اتے گل ہوے محبوب تے محب نو برداشت نہیں ہوندی۔ ایتھے محبت دے اتے جڑے ویلے انہاں نے گل چکیتی تے آکھیا قد ودعک ربک، او محمد تینو تیرے رب نے چھوڑ دیتا ہے۔ اللہ نو بھلا اے گل کیویں برداشت ہوندی آئی؟ کیونکہ محب تے اپنے محبوب دے نال اتنی محبت کریندا ہے کہ چھوڑن والیاں گلاں وی سننا او پسند نہیں کریندا۔ اس ویلے اللہ تعالیٰ نے جبریل امین نو بھیج کے تے قسم اٹھا کے اپنے نبی نو یقین دیوایا تے آکھیا والضحیٰ واللیل
اذا سجا، او میرا سونا تے پورے جگ نالوں سونا تے ہر کسے تو ود کے سونا، ما ودعک ربک وما قلا، میں قسم چاہ کے آکھاں میں تا تینوں کوئی نہیں چھوڑیا، میں تیرے نال ناراض بھی کوئی نہیں ہویا، تے میں تینوں چھوڑ کیویں سکدا، میں تا چھوڑنا ہویا تا اسے دن چھوڑ دے ماں جس دن تیرا باپ دنیا تو ٹریا تے تو یتیم ہو گیا، وقت تیری ماں دنیا تو ٹری، پھر تیرا چاچا دنیا تو ٹریا تے دادا دنیا تو ٹریا، پھر دنیا والے نے جڑے ویلے تینوں چھوڑیا، جے میں چھوڑنا ہوندا تے اس ویلے جے چھوڑ دے ماں، جے اس ویلے بھی میں نہیں چھوڑیا تے اج میں تینوں چھوڑ سکدا، الم یجدک یتیما فآوا، تیری یتیمی نو میں در یتیمی چ تبدیل کیتا میرے پیغمبر، جے میں تینوں اس ویلے نہیں چھوڑیا تے ہن بھی نہیں چھوڑ سکدا، اتنا اونچا پیغمبر تے اتنا اعلیٰ پیغمبر، اتنا عرفہ پیغمبر تے اتنا بالا پیغمبر، اتنا اونچا مقام تے مرتے تے مرتبے تے منصب تے عہدے والا پیغمبر ہے۔ اللہ کریم فرماندے اے میرا اونچا پیغمبر جتنا بھی کیوں نہ ہو ونجے، لیکن وقت بھی میریاں قبضیات تے ملک تے ملک چ مالک نہیں بن سکتا، کیونکہ ملک والی صفت میں اپنے کول رکھیے، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء، سارا قبضہ تے اختیار اپنے کو تے آکھیا اے میری گل لے، تو عز من تشاء تو ذل من تشاء، یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل، یکور النہار علی اللیل، اپنی باری آئی تا انتہا کر دیتی اس ملک دی بیان کرنے چ، لیکن جلے غیر اللہ دی گال آئی تو فرمایا لا یملکون، شان اپنی جاتے ہو سی لیکن میری ملک چ ایک ذرے دے بھی مالک کسے کو بندہ منگے تو پہلی شرط ایو ہے کہ وہ مالک ہوئے۔ اللہ ادو تے پابندی لا چھوڑی ہو لوگو شرک دا رائی نے اللہ نو مالک سمجھے سو تا ٹھیک، تے جو اللہ تو ود کے کسی ہور نو مالک جے کہ نہیں سمجھ بیٹھے ہوئے تا ایک ہی ہوئے سی، اور اللہ نہیں آکھیا اس مقام تے کہ شرک نہ کر، بلکہ اللہ رستیاں تے پابندی لائی، اے رستہ جڑا ہے نا کہ اللہ تو سوا کسی نو مالک سمجھنا، نبی ولی پیر فقیر کسے زندے مردے نو اللہ فرماندے نے مالک سمجھے سی تے وقت منگ سی، لہذا او تا شرک کر باسی، اللہ فرماندے نے رستے تے ہی پابندی لاؤ، عقیدہ میرا پیغمبر امت نو اے دس کے مالک کلا اللہ تے اللہ تو سوا کوئی مالک جے کوئی ہویا توت اللہ دے نبی کریم ہوئے نا، لیکن ہوتا آپ اپنی زبان چوں اعلان کر گئے تے آگئے قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ، میں تو اپنے نفع نقصان دا بھی مالک نہیں تے توڑا کیویں ہو سکدا، اللہ لا املک لکم ضرا ولا رشدا، جی میں اپنے نفع نقصان دا مالک نہیں، انجے تواڈے نفع نقصان دا بھی مالک کوئی نہیں۔ اچھا اگر حضور مالک ہوندے وہ موقع نہیں تو نہیں یاد، حضور اپنا 18 مہینے دا بیٹا اپنے ہتھاں تے چایا ہویا، ابراہیم اس دی جان پہ نکل دیے، اللہ دے نبی جی دیاں اکھاں برسات آر پیاں وسدیاں، آخر پتر جوئے تے بیٹے دی محبت تے بیٹے دی جدائیاں والا موقع باپ کو لوں برداشت نہیں ہوندا، جڑے ویلے بیٹا وفات پاویں لگ گئے اس موقع اتے میرے نبی کریم کے پہ فرماندے ان العین تدمع
والقلب يحزن لا نقول إلا ما يسخط الرب وإنا على فراقك يا إبراهيم لمحزونون۔ اور میرا بیٹا تیریاں جدائیاں چ میرا جگر تا پارا پارا ہو گیا، میرا دل تا پگھل پگھل گیا ہے، میریاں اکھی بھی پہ وسدیاں برسات دے پرنالے دی طرح، لیکن میں وقت بھی اپنی زبان چ کوئی ہو جا جملہ نہیں آکھنا جو میرا رب میرے نال ناراض نہ ہو ونجے۔ اج میں تیری جیندی ہوئی روح نو روکن دی طاقت جے رکھاں تا روواں کیوں وا؟ اج میرا کھلو کے عاجز بن کے رو لینا دلیل ہے کہ موت تے حیاتیاں دا مالک محمد نہیں بلکہ محمد دا خدا مالک صلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی مالک ہوندا تاں زکریا علیہ السلام بڑھاپے دی عمر چ بہ کے کیوں روندے؟ وزکریا اذ نادى ربه رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ اور میرا مالکا ویکھتا صحیح وہن العظم منی، میریاں ہڈیاں دا رس بھی ختم ہو گیا، واشتعل الراس شیبا، میرا سر بھی چمکن لگ گیا سفیدی دی وجہ تو، جے میں اپنے ملک دے نال لے سکدا ہواں پتر تا میں کداں دا لے لے ہوندا، لیکن اج بڑھاپے وچ زکریا پیغمبر دا بہ کے عاجزیاں کرنا تے کسے ہور دے اگے بہ کے رونا، دلیل اس گل دی کہ مالک زکریا پیغمبر نہیں، مالک تا کلا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ رَبِّي أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ جے کوئی شفاواں دا مالک ہوندا تب بیمار پیغمبر ایوب علیہ السلام بے کے روے نہ او دے سامنے، جے ایوب پیغمبر روے تے اتنے لمبے عرصے دی بیماری دے بعد بھی روے، تبت دلیل ہے کہ شفاواں دا مالک ایوب پیغمبر نہیں، شفاواں دے من والا کلا اولاداں دے من والا بھی اللہ، شفاواں دے من والا بھی اللہ، برکتاں دے من تے مدد تے نصرت دے من والا بھی کلا اللہ۔ او بدر دا موقع ویکھ جڑے ویلے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے خیمے دے وچ چلے گئے تے سر اپنا چ سٹیا ہے سجدے دے وچ، ادوں 1000 دا لشکر کافراں دا آ گیا سج دھج کے اسلحے دے نال لیس ہو کے تے 313 تا انہاں دے سامنے کوئی شے وی نظر نہ پیاندے، نہ کوئی تیر ہے نہ تلوار ہے، نہ کوئی گھوڑا ہے تے نہ کوئی اسلحہ ہے۔ اس موقع اتے سب تو وڈی طاقت نو استعمال کردے ہویا میرے پیغمبر اپنی پیشانی نو اپنے اللہ دے دربار وچ جھکا چھوڑیا۔ مومن دی سب تو وڈی طاقت ایو ہے کہ نہیں؟ یہ سب تو وڈی طاقت ہے مومن دی، جس لئے دنیا دے اسباب دے سارے دروازے بند ہو ونجن، اے پیشانی جلے جھک دیئے سارے دروازے کھل گئے۔ اس موقع تے حضور فرمایا اللہ جے آج اے 313 بھی ہلاک ہو گئے تا وقت دنیا چ تیری توحید دا نام لیوا کوئی بندہ ہائے ہائے۔ مدد واسطے بھی پیغمبر پکارے اللہ نو، اولاد لینی ہوئے پیغمبر پکارے اللہ نو، بیماری تو شفا لینی ہوئے پیغمبر پکارے اللہ نو، تے مشکل وچ پھسیا کھلائے تے مشکل وچ پھسن واسطے نکلن واسطے پیغمبر پکاریا تے کس نو پکاریا؟ وَظَنُّونِ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔
امین۔ اور جڑے ویلے یونس پیغمبر مچھلی دے پیٹ وچ قید ہو گئے، اس موقع اتے قید وچوں رہائیاں لین واسطے تے تنگیاں وچوں آسانیاں لین واسطے یونس پیغمبر دی پکار دلیل اس گل دی کہ مشکلاں ٹالن والا یونس پیغمبر نہیں، مشکلاں ٹالن والا کلا کیڑے کیڑے نبی دا واقعہ پڑھ کے سنے سا؟ ابراہیم علیہ السلام جڑے ویلے بیٹھن پنگھوڑے چ بٹھا دیتا انہاں ظالماں نے اگے چ سٹن واسطے، اگ گئی بہت وسیع دے نیڑے کوئی نہیں وہیں سکدا، انہاں یہ سوچیا جھولا لگاؤ او دے وچ بٹھاؤ تے انجے جھولا جلے جھلیسو تے اگاں ویسی نا پچھو رسیاں کٹ دے اتھائیں اگ دے وچ ڈھے ویسے۔ اس موقع اتے سارے بدن دے کپڑے انہاں اتار لے، ننگا بدن، اللہ اکبر۔ اس موقع اتے اللہ جبرائیل امین دی تڑپ نو ویکھ کے پوچھیا کیوں تڑپ دیں؟ اکھے تیرے واسطے گھر بھی چھوڑیا س، ماں پیو بھی چھوڑیا س، وطن بھی چھوڑیا س، آج تیرے پیچھے سارا کچھ لٹایا ہے تے تو تا سانو کوئی آرڈر دیتا نہیں۔ بھئی وہ دی مدد کرن واسطے ونجو تو کوئی آرڈر ہی نہیں ہوتا، بس جھلاویں لگن جھولا تے ہونے اگے چ لگا ویسے۔ اللہ فرمایا جبرائیل تم ونج کے آپ پوچھ لے، اجازت ہے جاؤ۔ جبرائیل جلے پوچھیا آ کے حضرت جی حل لک من حاجہ، کوئی ضرورت؟ تا غلام حاضر۔ اس موقع تے ابراہیم علیہ السلام کیا دن گفت ابراہیم نیرو ازمیاں، گفت ابراہیم نیرو ازمیاں واسطہ زامت بود بادل ایام۔ اس ویلے ابراہیم خلیل پیاد ہے، او جبرائیل تو تیسرا بن کے درمیان وچ ملاقات نو خراب نہ کر، اے ہونی تا وقت آیا ہے مزے لین دا، محب تے محبوب دی ملاقات تو پہلے تا تریہ وچ آ سکدا ہے تاکہ رب تے کرواوے تے پیغام پہنچاوے ادو لے کے ادو دا پیغام ادے تے جڑے ویلے ملاقات دا ویلا آوے محب تے محبوب دا اس ویلے تریہ وچ چنگا نہیں لگدا۔ اس ویلے ابراہیم آکھیا گفت ابراہیم نیرو ازمیاں واسطہ زحمت بود بادل آیا، اکھے وقت کے کرے سو، اکھے میں نو کسے چیز دی ضرورت کوئی نہیں، حسبی اللہ و نعم الوکیل۔ اس موقع ہوتے ابراہیم دی زبان تے اللہ دا نام آمنا دلیل اس گل دی کہ مشکل نو ٹالن والا ابراہیم پیغمبر بھی نہیں، مشکلہ نو ٹالن والا کلا میرا اللہ۔ لا یملکون، کوئی مالک، اگر یہ مالک ہوندے سارے انبیاء تا بھائی اپنے اپنے معاملات نو کلیئر کر دے، دنیا دی مشکلہ حل کر سکدے تے اپنی نہیں کر سکدے۔ لیکن جداں آپ مشکلاں چ پھسے، آپ بے اولاد ہوئے، آپ مصیبتاں چ پھسے، آپ بیمار ہو گئے، آپ اگ دے کنارے تے بہ گئے، آپ مچھلی دے پیٹ چ قید ہو گئے، آپ اس موقع تے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم بدر دے موقع تے کس طریقے دے نال اللہ دے اگوں زاریاں کر، یہ ساریاں چیزاں دلیل ان کے کائنات۔ اچھا ہن مکدی مکائی یہ گل لمبی ہوندی جا رہی ہے، جداں ابراہیم علیہ السلام، ایوب علیہ السلام، زکریا علیہ السلام، یونس علیہ السلام، حتیٰ کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسے اولو العزم پیغمبر بھی اپنے نفع نقصان دے مالک کوئی نہیں، تب ثابت ہو گیا کوئی لچا لفنگا اٹھ کے تے ننگا آوے تے آکھے میں پیراں تے میں توڑیاں مشکلاں حل کرے ساں تے میں توڑیاں لکیراں ویکھ کے توڑے قسمتاں دے فیصلے کرے ساں، یا میں تن اولاد دے دے ساں، یا میں تو کوئی پھوکا ماریا تے توڑا کم ہو ویسی، یا میں کوئی لکھ کے تنوں دتا تعویذ بنا کے تے توڑا کم ہو ویسی۔ رب کعبہ دی قسم اے ڈاکو شیطان تا ہو سکدا ہے، کدی اللہ دا ولی نہیں ہو سکدا۔ اللہ دا ولی اوہ ہو سی میرا بھائی جیڑا اسے پوزیشن اچ راسی جتھے اللہ انہوں رکھیا۔
جڑا اگاں حد پھلانگن لگ سی نا وہ کدی اللہ دا ولی نہیں ہو سکتا. بہرحال اے پہلا رستہ بند کیتا، لا یملکون، کوئی بھی مالک نہیں. دوسرا وما لهم فیہما من شرک، شیطان انسان دے ذہن وچ پیندا ہے یا آپے بھی انسان اپنی عقل نال سوچ سکدا ہے کہ جے دے کول میں کوئی شے لینی ہے، اول تا ضروری ہے کہ وہ مالک ہوئے، نمبر 2 ضروری ہے بھی اگر وہ مالک نہیں تو کم از کم اتنا ضرور ہوئے کہ مالک دا شریک ہوئے، حصے دار ہوئے او دا. مثال کوئی چیز ہے تے او دے وچ 2 بندے رلے ہوئے تے اگر وہ دیونا چاہتا ہے کسی نو تو تاں ہی دے سکتا ہے کہ یا آپ مالک ہوئے تے یا وچ او دا اپنا حصہ ہوئے. ہن اللہ کے فرمان دین دوسرا رستہ اللہ بند پہ کر دیں، ما لہم فیہما من شرک، ما لہم فیہما من شرک. اے اللہ تو سوا جنہاں نو تساں بنایا ہے اپنا معبود تے مسجود تے مشکل کشا تے حاجت روا، اللہ فرمان دین ما لہم فیہما من شرک، انہاں دا میرے نال کوئی شراکت والا معاملہ بھی کوئی نہیں، اے میرے حصے دار بھی. کیویں اللہ دا قرآن سارے معاملے صاف کر. اج سان توحید سمجھ نہیں آندی، اج سانو دین سمجھ نہیں آندا. کیوں نہیں سمجھ آندا؟ وجہ ہی ہوئے قرآن دے نیڑے نہ لگ. قرآن دے نیڑے آتے وقت ویکھ ایمان کیویں چمکے. سبحان اللہ. ما لہم فیما من شرک، نہیں ہے کوئی انہاں دا شراکت والا معاملہ اللہ دے نال. جڑے ویلے حصے دار بھی کوئی نہیں تاوت تینو دیون دے مجاز بھی کوئی نہیں. سبحان اللہ. اچھا شراکت داری اللہ نو بلاون دی بھلا لوڑ کیڑی؟ شراکت جڑی ہے نا حصے داری ایک کمزوری ہوندی ہے. ایک گل کدی یاد رکھ لو آنا تے اے مسئلہ ہی حل ہو ونجا. اے جڑی شراکت تے شرکت تے حصے داری ہوندی ہے کی ہوندی بندے دی؟ بھائی وہی نال دوے رلے سی نا پلاٹ لین لگے جے دے کول آپ پورے پیسے جے دے کول آپ ہے نا دا دماغ خراب ہے کہ انجے دوے نو وچ اڑاوے. کمزوری شراکت کمزوری ہے تاں دوے نو بندہ نہ رلیندا ہے جداں آپ پورا نہ پوے. ہن مسئلہ تانوں آپے سمجھتا آ گیا اس تے اللہ انما امرہ اذا اراد شیئا. اس دا معاملہ تا بڑا عجیب تے مختلف ہے. او جڑے ویلے کسے کم دے کرن دا ارادہ کر لوے تا صرف اتنا آدھا ہے کن ہو جا ہو جا. مفسرین لکھیا کہ اللہ اے بھی کوئی نہیں آدھا اے کن جڑا آکھیا نا کن ہو جا اے ساڑھے سمجھامن واسطے آکھیا سان انجھے سمجھ نہیں آمنی. اللہ تا صرف ارادہ کردہ تے چیز کن فیکون ہو جا فیکون تے او چیز اسے ویلے وجود چاہے دے. تو جدی اتنی طاقت ہوئے انہوں نہ رلاون دی لوڑ ہے کسے نو؟ اللہ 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 اللہ. اے الٹا وڈیرے دی توہین ہوندی. وڈیرے دی کی ہوندی؟ توہین ہوندی. ہن مثال روٹی جو کھادی سے رل کے سارے دوستاں تے ایک وچوں ماشاءاللہ وڈیرا ہے او اٹھ کے پہلے بھج کے بل دیون لگ گیا تے میں پیچھے ونجاں تے میں آکھاں ادھے تسے چ دیو تے ادھے میں دینا. اے او دی توہین ہے کہ نہیں؟ اکسی ڈب مار میرے کول 800,000 یا 2,000 3,000 روپیہ کوئی نہیں تو آیا میری ہیلپ کرن واسطے. اے توہین ہے وڈے دی.
وڈا اگر ہووے تا نال شراکت نو توہین سمجھدا ہے تے ساریاں تو وڈا اللہ اکبر جداں اے چھوٹے موٹے وڈے توہین سمجھن نال شراکت نو تے وت میرا اللہ تا ساریاں وڈیاں تو سب تو وڈا رب ہے تے اللہ اکبر ہے او دے نال کسے نو رلے سے تے او دی توہین نہ سی یہ گل کیوں نہیں سمجھ آندی ضروری نہیں کہ سارے میرے ذہن دے بندے بیٹھے ہوئے دوبے بھی میرے بھائی وچ آئے بیٹھے ہو سن میں کوئی غلط لہجہ بھی استعمال نہ کر رہا کہ کسی دا دل دکھے میں چاہنا مسئلہ توحید جیڑا بھی کوئی آیا بیٹھا ہے نواں یا پرانا سارے نو اللہ کرے سمجھ آ جائے دل وچ اتر جائے کسے کو منگنا ہے یا سوال کرنا ہے اول پہلی چیز کیا ضروری ہے کہ اوکے ہوئے مالک نمبر 2 مالک نہ ہوئے تو کم از کم دوسرا درجہ کہ ہوئے مالک دا شریک حصے دا تیسرا درجہ وہ یہ ہوتا ہے کہ اگر مالک بھی نہیں مالک دا شریک بھی نہیں تو بت او دے کولوں منگیا ویندا ہے یا آس امید رکھی ویندی ہے جیڑا کم از کم مالک دا مددگار ہوئے مالک دا کی ہوئے مددگار ہو مالک دا مددگار او تعلق او یارانہ او اگر ہوئے بندہ وت بھی او دے کولوں منگے تا کسے نہ کسے طریقے چلو کر نہیں سکدا تا کروا تا اے وہ تیسرا درجہ ہوندا کہ کسے ایسے بندے دے نال ملے جیڑا لگویا تا نال ہے اگرچہ حصے دار کوئی نہیں لیکن مددگار ہے تو اس دے کول اللہ کے فرمان دیں اس آیت اگلا لفظ وَمَا لَهُ مِنْهُمْ مِنْ ظَهِيرٍ اور دنیا والو میرا مددگار بھی دنیا چ کوئی نہیں میرا مددگار بھی دنیا چ یہ ہوں راہ بند ہوندے پہن کے نہیں شرک دے سارے مالک کو منگیا جا سکتا ہے وہ آدھا لا یملکون مالک تو میرے سوا کوئی نہیں وت حصے دار کو منگیا جا سکتا ہے وہ آدھا مالہم فیما من شرک میرا حصے دار بھی کوئی نہیں وت مددگار کو منگیا جا سکتا ہے وہ آدھا مالہم من ظہیر میرا مددگار بھی کوئی نہیں اے بھی کمزوری ہوندی نے مددگار ہوں اپنا رکھنا نال اے بھی کی ہوندی ہے جڑا طاقتور ہوئے انہوں کسے مددگار دی ضرورت چوتھا رستہ وہ ہوندا ہے کہ چل مددگار بھی نہیں مالک بھی نہیں شریک بھی نہیں مددگار بھی نہیں تا کم از کم اتنا ہوئے اگلا جدے کو منگنا ہے کہ اس دا تعلق اتنا ہوئے اس مالک نال کہ او سفارش کرے تے مالک مجبور ہو ونجے تے ٹال نہ سکے اے چوتھا طریقہ ہوندا ہے لین دا سفارشی اللہ فرمان دین لا تنفع الشفاعت عندا میرے ہاں دنیا دے وچ کوئی بھی سفارشی بن نہیں سکدا جبری سفارش کرے تے مینوں مجبور کرے اج میں آدن خدا سائیں کے پکڑے چھڑا لے محمد اور محمد کے پکڑے چھڑا کوئی نہیں سکتا ادا مطلب یہ ہو گیا نا کہ اللہ مجبور ہو گیا اگر حضور چھڑاونا چاہیں تو اللہ بھی کچھ کر معاذ اللہ کے نہیں سکتا یہ بھی کمزوری ہے اگلے دے ہتھوں مجبور ہو ونجنا بھی بندے دی کی ہوندی ہے کمزوری ہوندی ہے تے اللہ دے میرے وچ اینا چواں وچوں کوئی کمزوری بھی موجود کوئی نہیں تے میرے سوا ادعوا الذین زعمتم من دون اللہ تے میرے سوا ہر کوئی کمزور ہر کوئی نہ مالک نہ شریک نہ ظہیر تے مددگار تے نہ سفارشی تے وقت ظاہر گل ہے جداں چاروں چیزاں مخلوق وچ کوئی نہیں تے وقت کوئی منگن دا جواز ہے کسے کولوں وقت دنیا کیوں ڈٹھی پئی ہے درباراں مزاراں تے ہاں او دی وجہ اے وے
کہ اے چار چیزاں چو کوئی نہ کوئی چیز منی کھلوتے انہاں دے واسطے گئے پیچھے تے انہاں چواں چیزاں چو کوئی نہ کوئی درجہ انہاں واسطے منی کھلوتے یا انہاں نو مالک سمجھی ودن بھئی آپ کر لیندے یا حصے دار سمجھی ودن اللہ دے نال یا اللہ دا مددگار سمجھی ودن تے یا اللہ دا سفارشی جبری سمجھی ودن تے میں دسو اگر کوئی بندہ اے عقیدہ رکھے کہ اللہ تعالی کسی دے ہتھوں مجبور ہو ویندا ہے دسو او دے ایمان دے پلے کچھ راسی اے وجہ ہے کہ مشرک کافر بندا ہے اے وجہ ہے کیونکہ وہ جرم اتنا بڑا کردا ہے کہ اللہ دی کمزوری ثابت کردا ہے اور شرک اللہ دی کمزوری ہے تے اللہ تا کمزوریاں تو پاک جدا اللہ کمزوریاں تو پاک تے شرک دا وت ستیا ناس وت شرک دے پلے کچھ راندا جے شرک بچاؤ تا اس دی ذات کمزوریاں تو نہیں بچ سکدی تے جے اونوں طاقتور ثابت کرو تا وت شرک بچ سکدا وت کیڑا کام کرنا چاہیدا ہے بھائی اللہ دی طاقت ثابت کریے یا انہاں دی اے ایک آیت میں پڑھی چار رستے آئیں شرک دے اللہ چاروں بند کر دیتے جے اللہ فرماندے نے اے چاروں رستے بند ہو سن تے کون شرک کرسیں سبحان اللہ اے وے قرآن اس واسطے میں عرض کر رہے ہیں دنیا چ ہر فتنے فساد دے پچھوں بنیاد ہی ہوئے بے دینی دین دے قریب نہیں آندے تا ہر فتنے چ مبتلا ہو ویندے نے تے دین لبھنا ہے قرآن ہی چوں سبحان اللہ تے اے بھی میں عرض کیتی ہے کہ الیوم اکملت لکم اے ہن جڑا کچھ مل گیا اے دے وچ سن تبدیلیاں کرن دی بھی کوئی اللہ پرمیشن دتی ساڈے کول کوئی اختیار نہیں کہ اسی تبدیلیاں تے جڑا کردا ہے اپنے ہتھوں کوئی نواں کام بنا کے دین شامل کریندا ہے بدعت کریندا ہے دسو اس نے اللہ دے اس مضبوط دین وچ ڈاکا ماریا کہ کوئی نہ ماریا دین وچ تبدیلی دی کوئی گنجائش نہیں دو ہی تا چیزاں میں تھوڑے سامنے فی الوقت عرض کر چکے ہیں ہن تک ایک اے وے کہ شرک تو بچ تے دوسری انہیں عرض کرن لگا کہ بدعت کولوں بھی اے دو گناہ جے اگر تیرے نامہ اعمال وچ رہ گئے کدی پار نہ لگ سکدا پار تاں لگ سے جدوں شرک کولوں بھی بچ ویسے تے بدعت کولوں بھی بچ ویسے تاں ہی تساں دے اشاعت التوحید و سنہ توحید آسی تے شرک لگا ویسی سنت آسی تے بدعت اشاعت توحید دی گل کیتی کسی جماعت دی نہیں کیتی اشاعت تا سارے اس دے قائل ہو نا جماعتاں دی تا گل ہی قائل نہیں اشاعت دی گل ہو رہی کہ اشاعت کریے رل کے سارے توحید و سنت دا علم بلند کریں توحید و سنت دا علم بلند کریے اللہ اللہ اے ساڑی اساس ہے اے ساڑی بنیاد ہے اے ساڑا مرکز ہے اے ساڑا محور ہے اسے تے اساں تے بچ سکدے ہاں جے اتھوں ہٹساں تا کدی بچ نہ سکدے ٹکڑے ٹکڑے ہو وساں جے اتھوں ہٹساں اس واسطے میری دعوت ای ہوئے واپس آ جاؤ اپنی اساس تے واپس آ جاؤ اپنی بنیاد تے توحید و سنت دا علم تھامو تے دنیا تے چھا جاؤ چھوٹے موٹے اختلافات فروئی نو ہوا دے کے مشن دا نقصان کرنا کوئی سمجھداری کہ میں اپنے آپ کو پہلے سمجھا رہے ہیں تو تم پیچھے سمجھا رہے ہیں الحمدللہ جتنی میری استطاعت یا طاقت ہے کوشش ایو کرنا کہ چھوٹیاں موٹیاں گلاں جتوں اختلاف ودھے ہوا آوے اختلاف نو تے انہاں گلاں دی حیثیت فروئی ہوے اے ذہن وچ رکھو ورنہ اگر اصولیت موڑ تو دے وچ لچک پیدا کرن والا مومن بھی نہیں رہ سکدا چھوٹے موٹے معاملات فروئی قسم دے انہاں وچ پے کے اصولاں اُتے سودے بازی نہ ہوے او دا نقصان نہ ہو اس واسطے شرک تو بھی بچ تے بدعت تو بھی بچ بدعت والا گناہ اس دین چ تغییر تے تبدیل کرن والا گناہ ہے تے او تا ہو نہیں سکدا
کیونکہ الیوم اکملت لکم دینکم مہر لگ چکی تے جڑا کوئی بنا کے لیا سی اللہ دے رسول انہوں قبول نہیں کریں دے. فرماندے نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. چاہے کتنا خوبصورت ہوئے اے ہن ربیع الاول گزریا تازہ تازہ جو کچھ میلاد دے نا تے ساڈے بھائی کردے رہ گئے ہن تک او میلاد سارے منیندے آ کہ نہ منیندے ہاتھ کھڑا کریا ذرا. میلاد دا معنی حضور دا جمنا حضور دی پیدائش. اے دے منکر کوئی تواڈے چوں ہے تا ہاتھ تلے رکھے سی جے سارے حضور دی ولادت نو منے دیو تے ہاتھ کھڑا کرو. لو جی انہاں چ تے ایک بھی نہیں میلاد دا منکر. کیوں بار آکھیا جا رہا ہے کہ میلاد دے منکر ہیں؟ انہاں ساریاں تواڈے سامنے ہاتھ کھڑے کیتے نے کوئی بھی انہاں چوں میلاد دا منکر. میلاد ہور چیز ہے. اور میلاد دا انکار کر کے کوئی کرے کیا او دا فائدہ ہے دے وچ کیا؟ میلاد دا انکار کر کے کسے اپنا اللہ دی رحمتاں دا در بند کرنا ہے کسے اپنے ہوتے. میرے نبی آئے تے رحمت آئی, میرے نبی آئے تے برکت آئی, میرے نبی آئے تے نور آیا, میرے نبی آئے تے سرور آیا, میرے نبی آئے تے قرآن آیا, میرے نبی آئے تے ایمان آیا, میرے نبی آئے تے دین آیا, میرے نبی آئے تے نماز آئی, میرا نبی آیا تے کلمہ آیا, میرا نبی آیا تے حج آئی, میرے نبی آیا تے کعبے دا در کھلیا, میرا نبی آیا دنیا دے وچ نور ہی نور پھیل گیا. اج کوئی آکھے میں نبی دی ولادت نو نہ مندا تا او اے ساریاں چیزاں دا انکار کرے سی کہ نہ کرے سی تے او دا کیڑا فائدہ ہے دے وچ؟ اے محض منافرت. اے آکھنا کہ اے میلاد نو نہیں مندے اے محض کے وے منافرت بھڑکاون والی گل ہے. میلاد نو سارے رہ گئی گل مناون والی. ہن آؤ نا گل کیڑی رہ گئی؟ مناون والی. مناونا اگر صحابہ تے حضور کو ثابت ہے تو میں کوئی اعتراض نہیں, انہاں نے بھی کوئی اعتراض نہیں. تے جے اگر حضور تے صحابہ کو ثابت کوئی نہیں تا پھر کوئی جمعہ ہی نہیں سنت دے پابند نو بدعت کرن دے اوتے مجبور کرن واسطے, چاہے او خان ہوئے یا کوئی شان ہوئے یا کوئی ذی شان ہوئے یا کوئی اونچا بڑا ہوئے. نہیں, کوئی بھی سنت دے مقابلے چ بدعت لے کے آسی تا میرے نبی دا محب میرے نبی دے خلاف ایجاد ہومن والے کم نو کدی قبول کر سکدا. اے ہر عاشق دی گل ہے, میری گل نہیں. اگر تیرے دل وچ میرے نبی دا عشق ہے تے محبت ہے تے تو اس گل نو کیوں قبول کرے نہ جیڑی گل دا میرے نبی کو ثبوت ہی کوئی نہیں. الٹا تو عاشق اپنے آپ نو آدا ہے تے سب تو وڈی ذمہ داری وقت پہلی تیری بندی ہے کہ تو رد کر اس چیز نو, کیونکہ یہ چیز تے میرے نبی نے کیتی, صحابہ نو سکھائی بھی کوئی. آسان پیچھے چھوڑ دے. عاشق صدامن والا خود اٹھ جائے جہاد کرے میدان چ آ جائے تے آکھے کتھے وے, اس دا کوئی ثبوت. جدوں اس دا ثبوت نہیں نہ وت من قبول ہے تے نہ ہور کسے نو قبول. اللہ تے اے بھی یاد رکھو بدعت ہوندی اوہی نے جڑی دین چ آوے. دنیا چ کوئی نویں ایجاد, اے پکھے کوئی نہ حضور دے دور وچ تے ساؤنڈ بھی کوئی نہیں, اے اینک بھی کوئی نہیں تے ہنیار دا رومال بھی کوئی نہیں. اے بدعت نہ بن سن کیونکہ اے دین سمجھ کے تے میں نال نہ نہیں ودانا بھئی میں جھولی چ رکھ کے تقریر کرے سا تے میں 70 گنا زیادہ ثواب مل سا. ہے کوئی ہنیار دا مسئلہ؟ اے دنیا ہے, اے سارا کچھ کیا ہے؟ اے بدعت نہیں ہوندا. بدعت ہوندا ہے جیڑا دین وچ نواں کم بنے. ہن تو آکھ بھئی میلاد مناون نو میں دین سمجھیندا ہی نہ, میں تو دنیا سمجھینا. جو تو دنیا سمجھینا ہے تو مڑ پلے کے رہ گیا میلاد دے. تو دین سمجھ کے کر رہے ہر بندہ. تے دین وچ نواں کم ایجاد کرن دی کوئی اجازت سانو کسے نو بھی. آخری گل کریے تے پھر دعا کر دیاں. اللہ اکبر کبیرہ. اے تا رہ گیا دین اپنی جگہ دے اوتے 4 چیزاں, ایمان والے مسئلے, عبادات والے مسئلے, معاملات والے مسئلے تے اخلاقیات والے مسئلے. انہاں 4 دا پابند ہو جا. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. اللہ فرماندے نو ایمان والیا اتنے تک تیرا ایمان تے دین کدی مکمل نہیں ہو سکتا جتنے تک دین دے سارے عقیدیاں دے اوتے عمل نہ کرے.
ساریاں چیزاں نو لے ایمان تو بعد عبادات ہے. ہن بندہ موحد بن ونجے تے نمازاں دی لوڑ کوئی نہیں. اور بندہ موحد بنے تو نمازاں دی لوڑ کوئی نہیں ہوندی. اگل دن میں اس مسجد وچ آیا, خدا دی قسم میں رومن آ گیا دلوں, اگرچہ میری اکھاں وچ تو کوئی نہیں آئی ہنجواں, میں نکوڑ کیوں مارا, دلوں میں شدید افسوس ہوئی. میں آیا تے اس مسجد دی جڑی حالت آئی, اللہ اللہ, آج تو ماشاءاللہ پروگرام ہے تے صفائی شفائی ہوئی پئی, مٹی مٹی جناب, عجیب جہا ماحول جویں کوئی ویرانہ نہیں ہوندا. اور اتنی آبادی ہے تواڈی محلے دے وچکار مسجد نماز کیوں نہیں پڑھ دئی تھی آ کے؟ کیا دین صرف ایو رہ گیا کہ فلانی شے حرام ہے تے فلانی شے حرام ہے تے فلانی شے حرام؟ نماز کیوں نہیں پڑھ دے؟ نماز پڑھو, نماز پڑھو, نماز. ایک ہور گل کراں, ایمان دی گل آئی تے چلو جوڑ نال رلا دیواں تے اس جوڑ نال تم اہمیت بھی سمجھ لگ سی. ہر شے دے دو اس دے تصویراں انج سمجھ لو, تصویر دے دو رخ ہوندے, ہر شے دی ایک حقیقت ہوندی ہے, ایک دی ظاہری شکل ہوندی. اے انسان ہے, ایک بدن ہے, اے دے وچ بھی ایک انسان ہے روح, اے دوویں رلسن تا زندہ ہو سی نا, ورنہ اے بدن کسے کھاتے دا ہے روح تو بغیر, اور روح تو بغیر بدن کسے کھاتے دا ہے. سارے منیندے ہو اس گل نو, دھیان کریا ہے. عجیب عجیب نظریات ہیں, روح کائی نہ ہوئے مڑ بھی اٹھا کے ٹرائی بھی ودن تے سنائی بھی ودن تے بلائی بھی ودن, سب کچھ کیتی ودن. آئے پکھا کھلوتا بیچارہ, یہ جو روح نکلی ہوئی ہے تا اے جتنا مرضی انہوں سوٹیاں ڈنڈے مار لو, اے وقت کھلو ویسی, اے بٹن دبے سو روح آسی تے وقت تسی تے بہ ہی نہ سکسو اس دی ہوا تے. تے انسان دے جسم وچوں روح نکلی ہوئی ہے تے آدن جر, اے پکھا نہیں چل سکدا تے انسان کیویں چل سکدا؟ ہر شاید ہے, ایک بدن ہے, ایک اس دی اندر حقیقت روح ہے. ایمان دی حقیقت تو وہ جڑی میں ہن تم سمجھائیے, شرک تو بچنا تے پکا اللہ تے ایمان عقیدہ رکھنا, تے ایمان دا ایک ظاہری وجود بھی ہی نے, ایمان دا ایک ظاہری وہ ایمان اگر ویکھنا ہوئے شکل کیا ہے ایمان دی, دلو تو کوئی نہیں ویکھ سکدا نا, شکل کیا ہے ایمان؟ فرمایا ایمان دی ظاہری شکل ہے نماز. حضور دی حدیث نہیں, بین العبد و بین الکفر الصلاۃ, بندے تے اس دے کفر دے درمیان حد فاصلے تا نماز ہے. پڑھسی تا مومن بنسی, نہ پڑھسی تا کافر بنسی. نماز نو اسا عام جہا سمجھ لیا. او میرے بھائیو, میں ہاتھ جوڑدا تواڈے اگوں 5 وقت دی نماز پڑھو. رب کعبہ دی قسم, شریعت دے سارے احکام, حج زندگی چ ایک واری کریندی ہے, زکات سال چ ایک واری دیویندی ہے, روزے سال چ ایک واری رکھیندے, کلمہ زندگی چ ایک واری پڑھنا فرض ہے. اے ہکو ہی تا ارکان اسلام وچ شے بچی آئی جڑی اللہ روزانہ کرن واسطے آکھی آئی. جدوں ایک شے ہی اسا نہ کر سکدے, دسو ساڈی مسلمانی کیویں دے اسی مسلمان؟ یہ عبادات ہیں. نماز پہلا نمبر, انہاں زکات ہے, سال بعد مال دی زکات دیو. حج ہے, اگر فرض ہے خرچہ ہے تو جا کے حج کرو. خیر ہون تا جتھوں تائیں اپڑی پئی ہے, گھاٹی کسے دے ہوتی اتے ہو سی فرض, کسے تے ہائی بھی صحیح تا وہ لگی گئی, وہ پیچھے لگایا. حج اتنا نکل گئی ہے تو وہ پیچھے رہ گئے. اللہ تبدیلی دا مزہ چکھ رہی عوام, تبدیلی دا مزہ, تبدیلی بھی انج مزہ چکھائی پئی ہے. لیکن اچھا لوگ پتہ ہے کہ سمجھتے ہیں, لوگ آدھے سارا قصور عمران خان دا ہے. میرا نظریہ ہے کہ قصور سارا عوام دا ہے. تساں اختلاف کرو تہاڈی مرضی, لیکن میں تانوں اپنا نظریہ دس رہا. او دی وجہ پتہ ہے کیا؟ ساڈا قصور کیویں؟ ساڈا قصور ہے وے اعمالکم عمالکم, جویں دے عمل انجے دا حکمران. تو تے میں ایتھے عمر بن عبدالعزیز بنے بیٹھے ہیں نا, جو ساڈے اوتے عمران خان آ گیا. ساڈی حالت کیا ہے؟ شراب ساڈی رگ رگ او دور جاہلیت دی طرح واپس آ گئی. سود کاروبار سود دے اوتے مشتمل ہے. جھوٹ اس تو بغیر اساں دیاں دکان ہی نہیں چلدی. جھوٹ نہ بولیے تو کشا بچنی کوئی نہیں. رشوت
رشوت دا لین دین اس دے وچ ہر بندہ ملوث تے مڑ اساں آکھیے جو عمران خان آ گیا، عمران خان آیا نہیں اساں آپ لے آیا اے ہوئے یا اس تو پچھلے ہوئے نا کیڑے کوئی حاجی نمازی پریزی غازی آئیں سارے ہکو جائیں. میرا مقصد عمران نو ہٹ کرنا نہیں، میرا مقصد عوام نو سمجھاونا. حکمران اچھا تا آندا ہے جدا عوام اچھی ہوئے، حالات بہتر تا رہندن جدا عوام اچھی ہوئے. اگر عوام اچ برائی آمن لگ ونجے حکمران بھاویں علی المرتضی جیسا ہی کیوں نہ ہوئے حالات وقت بھی ٹھیک نہیں رہے. حکمران اگر اچھا بھی آ جاوے تو حالات ٹھیک نہیں رہندے اگر عوام ٹھیک نہ ہوئے. حضرت علی دے دور خانہ جنگی ہوئی کہ نہ ہوئی؟ پورا 4 سالہ دور آپس دی لڑائیاں چ گزر گئے، 1 انچ زمین بھی فتح نہیں ہوئی. حضرت علی المرتضی شیر خدا دے دور دے. بے شک آپ تسی پڑھو، میرے تے اعتماد نہ کرے، میں تو دس چھوڑیا نا، منو بے شک نہیں. آپ پڑھیا ہے تاریخ اسلام کداؤں کوئی 1 انچ فتح ہوئی ہوئی زمین لبھے حضرت علی دے دور تے میں نے بھی آ کے دسیا ہے. کیوں نہیں فتح ہوئی؟ کیا بہادری ختم ہو گئی آئی؟ وہ بہادریاں ساریاں حضرت علی دیاں انجے موجود ہیں. وہ تو میرے نبی کریم دا پیارا ہا، میرے نبی دا راج دلارا ہا، میرے نبی دا بھائی ہا، میرے نبی اس نو بھائی کہہ کے بلایا، میرے نبی اپنی بیٹی دا رشتہ دیتا، میرے نبی تا بڑیاں محبتاں جتائیاں ہیں. لیکن عوام جس لے وچ اٹھی نا غلط، حکمران علی المرتضی جیسا بھی ہائی وقت بھی حالات خراب ہو. اس واسطے حکمران دا سارا قصور نہیں، قصور سارا کس دا جی؟ اپنے عملہ تے غور کر. ظاہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس. اللہ فرماندن خشکی تے تری اتے جو فساد بھی ظاہر ہوندا ہے او لوکاں دے برے اعمال دی وجہ تو ظاہر ہوندا ہے. قرآن ہے، دلیل بھی دے چھوڑی، قرآن ہے. اساں آپ غلطاں تا حالات غلط ہوئے. ایک روز مرتضی سے کسی نے یہ عرض کی، ایک روز مرتضی سے کسی نے یہ عرض کی، اے نائب رسول امی دام ذلکم. ابو بکر و عمر کے زمانے میں چین تھا اور عثمان کے عہد میں لبریز تھی یہ خم. کیوں آپ ہی کے عہد میں جھگڑے یہ پڑ گئے، اپنی تو عقل ہو گئی ہے اس مسئلہ میں گم. کہنے لگے یہ بات کوئی پوچھنے کی ہے، ان کے مشیر ہم تھے ہمارے مشیر تم. جس ویلے تسا غلط ہوئے ہوتا حالات غلط ہو گئے، ورنہ جس ویلے عوام علی جیسی آئی تے حکمران ابو بکر و عمر جیسا آ گیا. آئے عوام خود اپنے آپ نو درست کرو، نہیں تے اے ہون 400 تے اپنے کھلا گیو تے اے 500 تے بھی لگا وینا تے 600 تے بھی لگا وینا. اے آٹا تے چینی تے دال تے اے جڑا مہنگائی دا طوفان ہے، اے پتہ نہیں کتھے کتھے چلا. ویسے ہی اللہ دیاں آزمائشاں تے اللہ تعالی آزما رہا ہے. لیکن کمال ہے یار ساڈا بھی کوئی ایتھے سینے وچ کوئی دل نہیں رکھیا، کوئی پتھر دے ٹکڑے پین یا کیا ہے. ایک کرونا جیسی اتنی بلا مصیبت گزر گئی ہے، 2 سال ہو گئے، ٹس تو مس نہیں کوئی بندہ ہویا. خبردار ہیں کوئی مجال ہے کہ کوئی بندہ وہ نمازی پہلے کوئی نہیں تے وتے اس مصیبتاں تے حالات ویکھ کے نمازی ہو گئے ہوئے ہیں. حالات ہی کوئی نہیں، بندہ نہیں کوئی نیڑے لگدا دین دے، کوئی قرآن نہیں پڑھدا، کوئی دین نہیں سمجھدا، کوئی ذکر نہیں کردا، کوئی تلاوت نہیں کردا، کوئی اللہ دے گھر وچ بیٹھ کے رو رو کے نہیں منگدا، کوئی حاجتاں تے ضرورتاں رو رو کے اللہ دے سامنے پیش نہیں کردا.
بے پرواہی غفلت اکھے اپے ہو ویسی ودے رواں حالات ٹھیک ہو ویسے نہیں ہوندے راندن اونچ نیچ ہوندی راندی ہے او میرا بھائی جتنے تائیں تو تے میں اپنے آپ نو نہیں بدلنا اتنے تک کدی حالات بھی ٹھیک ہو سکدے ساری گل کیتی ایو ہے کہ حالات تے فتنے تے جھگڑے تے فسادات جتنے پہلے آ چکن یا آ رہن یا آسن وجہ ساڈی دین تو غفلت تے دوری ہے دین دے قریب آ جا دیندار بن جا اولاد دے دین دی فکر کر گھر بار دے دین دی فکر کر اپنے بیوی دے اس دینی معاملات دے فکر کر اپنے محلے دی فکر کر اپنے رشتہ داراں دی فکر کر اپنے دوست احباب دے ایمان دی فکر کر جتنے تک ایمان تے عقیدے تے دین دی فکر تینوں مینوں نہیں لگدی اتنے تک حالات بھی ٹھیک نہیں ہوندے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ تو دعا ہے اللہ